ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں اپنے استاد گرامی دے چھوٹے صاحبزادے، صاحبزادہ جناب محمد توصیف حیدر دی فرمائش دے اُتے میں ایہہ دو رباعیاں پیش کر رہیا۔ سماعت فرماؤ۔ دی نیت بنیاد نیکیاں دی، نیکی نکلدی نیک خیال وچ۔ چنگی نیت بنیاد نیکیاں دی، نیکی نکلدی نیک خیال وچوں۔ گودڑی کسے فقیر دی پھولی اجے، بڑے لبھدے نیں سچے لال وچوں۔ گودڑی کسے فقیر دی پھولی اجے، بڑے لبھدے نیں سچے لال وچوں۔ جیہدے پلے وچ ہوندے نیں پھولی یارو، مہکاں آؤندیاں اوس رومال وچوں۔ جیہدے پلے وچ ہوندے نیں، جیہدے پلے وچ ہوندے نیں پھل یارو، مہکاں آؤندیاں اوس رومال وچوں۔ چنگی صحبت جے ہووے جمیل چشتی، بول پیندی اے بندے دے حال وچوں۔ چنگی صحبت جے ہووے جمیل چشتی، بول پیندی اے بندے دے حال وچوں۔ دولت فقر دی بڑی اے چیز کم دی، دولت فقر دی بڑی اے چیز کم دی، تینوں ملے تے ہتھاں تے چا لیا کر، تینوں ملے تے ہتھاں تے چا لیا کر۔ میرے نبی نے ایہدے تے فخر کیتا، پڑھ کے بسم اللہ جھولی پا لیا کر۔ میرے نبی نے ایہدے تے فخر کیتا، پڑھ کے بسم اللہ جھولی پا لیا کر۔ سکی روٹی دے ٹکڑے جے ملن تینوں، سکی روٹی دے ٹکڑے جے ملن تینوں، سنت علی دی سمجھ کے کھا لیا کر۔ سکی روٹی دے ٹکڑے جے ملن تینوں، سنت علی دی سمجھ کے کھا لیا کر۔ مشکل ویہرے دے نال جمیل تیرے، نعرہ علی دا مار کے ٹالیا کر۔ مشکل ویہرے دے نال جمیل تیرے، نعرہ علی دا مار کے ٹالیا کر۔